ایک بندہ بہت بڑا سائنسدان سی، وہ آیا، انہیں آن کے ویکھیا، انہیں اپنے کولوں نا وہ مسلمان ہون دی اپنی یعنی وجہ بیان کی تھی کہ میں مسلمان کیویں ہویا، اور ہے وہ یہودی سی۔ انہیں کیا میں پہلے تورات لکھی، میں پٹھی سیدھی لکھ چھڑی، جویں بھی لکھ کے میں لوکاں نوں ونڈ چھڑی، کسے نہیں مینوں کیا یہ چاہے کمی ہے، اے غلطی ہے، سارے لوگ پڑھی جان دے۔ پھر انجیل دی واری آئی، وہ بھی میں جویں میرا دل کیتا میں لکھ چھڑی، لوکاں دی تقسیم کر چھڑی، لوکاں نے پڑھیا، کسے نے۔ زبور بھی اس طرح ہی بھی اسمانی کتاباں سن، میں ایویں لکھ کے ونڈ چھڑی، کسے نہیں مینوں کیا یہ کیڑی غلطی۔ آندا میں قرآن پاک جدو لکھیا نا تے دیاں اگلیاں ایتاں اگے پیچھے کیتیاں، کوئی چھڑ چھڑیاں، وہ جس طرح میں جدو قرآن پاک لکھن تو بعد تقسیم کیتا تے اس علاقے اور شہر دے ملک دے لوگ جنہ تک قرآن پہنچیا وہ سارے میرے دروازے تے آ گئے۔ انہوں نے کہا بھئی تو اے غلطی کیتی ہے قرآن چ، اے ایتاں چھڑیاں نے، اے تو پیچھے لکھی ہے، اے اگے سی یہ تو پیچھے کر دیتی ہے، اے سورت تو ایویں لکھی ہے، اس طرح لکھی ہے۔ آندا مینوں اتھوں معلوم ہویا کہ میں زیراں زبراں چ بھی وعدہ گھاٹا کیتا، وہ بھی مینوں لوکاں نے دسیا آن کے۔ قرآن پاک نو پڑھن والے مسلمان لوگاں نے آن کے میرا جینا حرام کر دیتا۔ میں پھر اس نتیجے تے پہنچا کہ دنیا دے اندر اگر سچی ترین کتاب ہے وہ نام قرآن ہے، اور اس قرآن دی وجہ تو میں کلمہ پڑھ کے مسلمان ہو گیا۔ کیوں؟ اج تک کسی نے زیر نو زبر نہیں کیتا، شد نو مد نہیں کیتا، وہ دی وجہ ہے کہ اللہ نے اس کتاب دی حفاظت دا ذمہ اپنے ذمہ لیا۔ تورات دا ذمہ نہیں لیا، تورات بدل گئی، انجیل بدل گئی، زبور بدل گئی۔ اس کتاب دی واری آئی نا، اللہ فرماندے نے اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ، بے شک قرآن اسی نازل کیتا ہے، یہ دی حفاظت بھی اسی کران گے۔ آئیے ذرا غور کیجئے نا، جدوں قرآن دے نازل کرن دی واری آئی، لفظ انا آیا، نو الفنا انا۔ امام رازی رحمہ اللہ تفسیر کبیر دے اندر بڑی ایک عظیم نقطے دی گل بیان کر دینے، آندے نے قرآن دے اندر جتھے لفظ انا آیا نو الفنا انا، اوتھے گل بڑی قیمتی تے اہم ہوندی ہے۔ اس واسطے اس گل دا آغاز اللہ لفظ انا نل کر دینے، قرآن نازل کرنا ہے۔ انا نحن نزلنا الذکر، جدوں حفاظت دی واری آئی فرمایا وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ، قرآن اتاریا بھی اسیں، یہ دی حفاظت بھی اسی کران گے۔ تے جس رات دے اندر قرآن نازل کیتا ہے اس رات دی واری آئی، اللہ فرماندے نے اِنَّا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر۔ آئیے انا انزلناہ فی لیلۃ مبارکۃ، اسی اس قرآن نو بابرکت رات چ اتارے ہے۔ میں صدقے جاواں جدوں یہ قرآن لفظ انا پھر آیا ہے، جدوں اللہ پاک نے اپنے محبوب نو حوض کوثر عطا کرنا ہے، اللہ فرماندے نے انا اعطیناک الکوثر، کہو سبحان اللہ۔ اسی اس اپنے محبوب نو حوض کوثر عطا کیتا ہے۔ پھر لفظ انا آیا ہے تے جدے سینے تے قرآن نازل کیتا ہے او دے اوصاف اور شان اور مقام دی واری آئی، اللہ فرماندے نے انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ اللہ اکبر۔ ایک اور مقام انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا لتؤمنوا باللہ ورسولہ وتعزروہ وتوقروہ وتسبحوہ بکرۃ واصیلا۔
مکہ فتح ہویا ہے تے اللہ خوشی چاہے نے اللہ فرماندے نے انا فتحنا لک فتحا مبینا. کون انا؟ آدم دی توبہ قبول کرن والا انا. کون انا؟ نوح دی کشتی جودی پہاڑ تے پہنچان والا انا. کون انا؟ پتھر دے 7ویں پتھر دے پیٹ دے اندر کیڑے نو رزق عطا کرن والا انا. کون انا؟ اسماعیل دیاں ایڑیاں دے تھلیوں زمزم دا چشمہ چلان والا انا. کون انا؟ آئیے دریائے کلزم دے وچوں حضرت موسیٰ نو سکے پیری پار نگان والا انا. کون انا؟ ابابیلا نو پیج کے کعبۃ اللہ بچان والا انا. کون انا؟ حضرت یوسف علیہ السلام نو ڈونگے کھواں چو کڈ کے مصر دے تختاں تے بٹھان والا انا. کون انا؟ نبی یعقوب نو 40 سال تو بعد نگاہاں عطا کرن والا انا. حضرت ایوب نو 18 سال تو بعد شفاواں عطا کرن والا انا. کون انا؟ یونس دیاں سمندراں دیاں تہواں دے اندر مچھی دے پیٹ دے اندر پکاراں سنن والا انا. کون انا؟ ابراہیم نو چیخا چو بچان والا انا. اسماعیل نو چھری تھلیوں بچان والا انا. کون انا؟ 120 سال دی عمر دے اندر نبی زکریا نو یحییٰ عطا کرن والا انا. کون انا؟ نبی یتیم آئے ساریاں دائیاں چھڑ کے ٹر گئیاں حلیمہ دی گوچ پان والا انا. کون انا؟ نبی دیاں بدر احد خندق خیبر دے اندر حفاظتہ کرن والا انا. کون انا؟ نبی نو یہودن دے زہر کولو بچان والا انا. کون انا؟ نبی نو یتیم پیدا کر کے راتوں رات 7 آسماناں دی سیر کران والا انا. انا انا پھر میں انا دا ترجمہ کیوں نہ کراں؟ ہر شے تے قادر قدیر ہے تو جو چاہے سو کر کے دکھا دینا ہے. جنگل وچ بچے دے ہیٹھ پیروں ٹھنڈے پانی دا چشمہ چلا دینا ہے. جس دریا وچوں موسیٰ نو پار کرنا ہے او دے وچ فرعون ڈبا دینا ہے. کیڑے واسطے پتھر دی تے اندر ہرے کا دی تیڑ تو اگا دینا ہے. ابرا کافر بیت اللہ نو ٹان آوندا ہے ابابیلا نو حکم سنا دینا ہے. اپنیاں چنجاں چو کئی کراں کیر دینے تو اونا دے بمب بنا دینا ہے. مقصد ہووے جے ہاتھی نو مارنے دا او دی سونڈ تے کیڑی لڑا دینا ہے. بلا ہاتھی تے کیڑی دی کی نسبت اپنی قدرت دے منظر دکھا دینا ہے. دیکھے بردے نو تاج پیغمبری دا مصر دے تخت تے بٹھا دینا ہے. کتے پت نہ تی نہ مال دولت ساری عمر ایویں ہی نگا دینا ہے. کت کوئی چاوی تی دا رکھ دائے تو مڑیاں دی میڑی پا دینا ہے. تیری صفت مال کا مکھنی نہیں میں اپنی گل ہی مکا دینا ہے. پڑھ لو کی ہویا جی نحنو نزلنا الذکر. دلی دا چوک حسائیاں دا پادری ہے وہ انجیل نو مسالہ اس قسم دا چار دے انہوں اگ نہیں لگ دی مسالے نو. آندہ مسلمانوں آجو تسی آندے ہو ساڈا قرآن سچا ہے میں کہنا میری انجیل سچی ہے. آجو ایتھے چوک چ اگ جلا لینے ہاں تسی اپنا قرآن لے آؤ میں اپنی انجیل لے آؤنا. ایتھے اگ دے اندر تسی قرآن سٹ دیو میں انجیل سٹ دینا. جڑا سچا ہوئے گا او دی کتاب بچ جائے گی جڑا جھوٹا ہوئے گا او دی کتاب سڑ جائے گی. شاہ عبدالعزیز دہلوی مرد مجاہد زندہ نے مسلمان کٹھے ہو کے انہاں کو جا دینے آندے نے شاہ جی عیسائیاں دا پادری دلی دے چوک سے بکواس کردا ہے. شاہ صاحب آندے نے دس کی آنا ہے انہیں اپنی گل دہرائی. شاہ
साहब आंदे ने इस तरह नहीं कि असी कुरान नूं इस तरह फड़ के अग दे अंदर सुट दईए, साडी गैरत गवारा नहीं करती। असी कुरान नूं बेवुजू हथ लाना पसंद नहीं करते, असी कुरान नालों उच्चा बहना बरना पसंद नहीं करते। तू कहना कि असी कुरान अग च सुट दईए, नहीं, अंजील तेरी है, कुरान मेरा है। मैं कुरान अपने सीने ना ला लेना वा, तू अंजील अपने सीने ना ला लै। इत्थे अग जला लेने आ, छाल तू भी मार दे, छाल मैं भी मार देना वा। जेड़ा सच्चा होएगा सने किताब ही सड़ जाएगा, जेड़ा झूठा होएगा सने किताब ही, जेड़ा सच्चा होएगा सने किताब ही बच जाएगा, जेड़ा झूठा होएगा सने किताब ही सड़ जाएगा। ईसाइयां दा पादड़ी दिल्ली दे चौक चो नस पैंदा आंदा मैनू पता हुंदा शाह अब्दुल अजीज वर्गे मरदे मुजाहिद जिंदा ने, जेड़ा मसाला मैं अंजील नू चाड़ के आया सा ओ मसाला अपने बदन नू भी चाड़ के आउंदा। क्यों? इन्ना नहनु नज़्ज़लना ज़िक्रा व इन्ना लहू लहाफ़िज़ून। इस कुरान नू क्यों नहीं कोई कायनात दी ताकत बदल सकती? असी कुरान दियां ज़ेरां ज़बरां शद्दां मद्दां जज़्मा नुक्ते हरूफ सारा कुछ ही गिन लिया। कोई दुनिया च ऐसा ईसाई विखाओ जिहड़ा कि तौरात दे इन्ने हरूफ ने, इन्नियां ज़ेरां ने, इन्नियां ज़बरां ने। इहदी पहली वही केड़ी है ते अगली आखिरी वही केड़ी है? कोई दस सकदा है? ना अंजील दियां ज़ेरां ज़बरां हरूफ दस सकदा है। ऐ कुरान पहली वही केड़ी है? इकरा बिस्मि रब्बिकल लज़ी खलक, ये पहली वही है कुरान दी। ते आखिरी वही केड़ी है? अल यौमा अकमलतु लकुम दीनकुम व अतममतु अलैकुम नेमती व रज़ीतु लकुमुल इस्लाम दीना। ये आखिरी वही ते कुरान नू लिखन वाले कातबा ने वही 40 सहाबा ने, किन्ने सहाबा ने कुरान लिखे? बोलो बोलो। इन्हां 40 दा सरदार कौन सी? हजरत अमीरे मुआविया रजी अल्लाह ताला अन्हु। अमीरे मुआविया वो शख्स है जिन्हें अल्लाह दा कुरान लिखे है। सुबहान अल्लाह। जेड़ा रब दा कुरान लिखे वो खाइन हो सकते? माज़ अल्लाह लियाज़ बिल्लाह। ओदा ईमान तो दिल खाली हो सकता है? बोलिए भी। ओए आवा यो आवी मुआवियतन, एदा माना यह हुंदा है जेड़ा कुफर नू लोहे दे चने चबाए ना, एक आम चने हुंदे ने, एक लोहे दे चने हुंदे ने। जेड़ा लोहे दे चने चबाए उन्होंने अरबी च मुआविया आंदे ने। गल दी समझ आ रही जी कोई ना? और जेड़ा कुफर नू लोहे दे चने चबाए उन्होंने की आंदे ने? मुआविया। ते हजरत अमीरे मुआविया एक ऐसी लबाटरी है, ये तो पता चल जाता है बड़ी जल्दी हराम दा केड़ा है ते हलाल दा केड़ा है। ये लबाटरी बड़ी अखीर है, ये रिजल्ट एवं ही दे देंदी है फटाफटी भी इहदा पिछे अब्बा है कि नहीं। और हजरत अमीरे मुआविया एक ऐसा फुल है, इहदी खुशबू ओनू आउंदी है जिहदे सीने च ईमान है, जिहदे सीने च कुफर है, दजल है, बुगज है, ओनू इस फुल दी खुशबू आ सकती। अगे आइए नंबर 4। हजरत अमीरे मुआविया और शख्सियत 1,44,000 सहाबा दे विचों सब तो ज्यादा जिन्हें नबी दियां दुआवां पाइयां ने उहदा नाम हजरत अमीरे मुआविया रज़ी अल्लाह ताला अन्हु। ते हजरत अमीरे मुआविया कातबा ने वही ने, और कातबा ने वहियां दे अंदर ये नंबर जिहड़ा है ना हजरत अमीरे मुआविया दा, पूरे कातबा ने वहियां दे सरदार ने। और ये कुरान जिहड़ा है जरा गौर कीजिए, ये जिहड़ा कुरान है ना ये 22 साल 5 महीने 14 दिन च नाज़िल होया। और इस कुरान दे पारे 30 ने, मंजिला एदियां 7 ने, सूरतां 114 ने, रुकू एदे 558 ने, ऐतां एदियां 6236 ने। कुरान दे सजदे जेड़े मुत्तफकुन अलैह ने वो 14 ने, एक जेड़ा वो मुत्तफकुन फी है, एक सजदा, टोटल 15 सजदे ने। कुरान दे जेड़े कलमे ने वो 86,423 ने। कुरान दे जेड़े हरूफ ने
32,03,671 قرآن دے حروف نے. ذرا غور کیجئے قرآن دیاں پیشہ 8,804 نے, زبراں جیڑیاں نے 53,223 نے, زیرہ جیڑیاں نے 39,582 نے, مدہ جیڑیاں نے 1771 نے, شدہ 1274 نے, تے جڑے قرآن دے نقطے نے نا 10,05,684 قرآن دے نقطے نے. تو ہن قرآن دے نقطے بھی گن لے تے پھر دنیا دی کوئی طاقت تھلیو نقطہ چوک کے اتنے پا سکتی نہیں. دریاواں دی روحانی چ فرق آ سکتا ہے, پہاڑ اپنی جگہ چینج کر سکتے ہیں, سمندراں دے پانی خشک ہو سکتے ہیں, لیکن قرآن دی کو زیر نو زبر کر سکتا اے جے قرآن جدی حفاظت دا ذمہ رب کائنات نے لیا. اور دنیا دے اندر ایک واحد کتاب ہے جدا ایک حرف پڑھیے تو کنیاں نیکیاں ملدیاں نے 10. تورات انجیل زبور کوئی صحیفہ ایسا ہے کتاب جدا ایک حرف پڑھیے تو 10 مل. اور جے رمضان چ قرآن پڑھو تو پھر ایک حرف دیاں 70 نیکیاں نے. بول دے نہیں ایک حرفوں دد نیکیاں نے ملدیاں ہوندیاں نے دور جو سیائیاں نے دل دیاں جنت دیاں حوراں ویخ تینوں نے کھل دیاں مولا نے تیری قسمت چنگی بنائی آ چٹھی آسمانوں سرور احمد نو آئی آ الف تے لام میم حرف 3 نے شروع قرآن پڑھ دے صاحب یقین نے سانو اے دسیا کملی والے امین نے نیکیاں تی لکھدا دفتر الہیہ تے گل بڑی کمال سو کن کھول کے سن لے میری اے پینا نی صدا اس چ پڑھ لے قرآن جے کچھ مرتبہ پانا نی صدا اس جہانی اتے بیٹھ نہیں رہنا نی شاید موت اج کل سر اتے آئی آ تے گل بڑی با کمال جانی گمان پریے تیری کی ذات نی ایک دن آنی ہے تینوں جنگل وچ رات نی اوتھے تیری کسے نہ پوچھنی ہے وات نی کنہ دے سنگ تو پریت لگائی آ چٹھی آسمانوں سرور احمد نو آئی آ. قرآن پڑھیا کر قرآن نہ یاری لا لے ایس کتاب دے اتارن والے دی قسمیں قرآن تیرنا بے وفائی نہیں کرے گا. رشتہ دار تیرے بے وفا ہو جان گے یار بیلی سجن ساتھی ماپے بہن پائی بیوی بچے سب اکھاں پھیر جان گے قیامت دا دن ہوئے گا ایک قرآن جڑا تیرا شفارشی بن جائے گا. میں تے کہنا سیام والقرآن یشفان اے رمضان تے قرآن نہیں اللہ دی عدالت تیرے کم آنا ہے اتھے کسے رشتے ناتے کم ہی نہیں آنا. رحمان کرسی دے بیٹھے ہون گے سجے پاسے قرآن ہے کھبے پاسے رمضان ہے سامنے گناہگار انسان ہے. حشر دا دیاڑا سخت دل پریشان تیرا یار بیلی بنسی اوتھے روزہ تے قرآن تیرا کرن گے پیار آکھن کیوں جاویں ڈول دا. بول دے نہیں ہونا روزہ تے قرآن آکھے بندیا گھبرائی نا اسی تیرے یار ہو سا ایویں غم کھائی نا مولا دے کول جا کے روزہ پہلے بول دا. اے اصل ساتھی قرآن ہے. آمینہ دے لال فرماندے نے ایک بندہ قرآن پڑھدا ہے ایک بندہ نفلاں چ منگدا ہے ایک بندہ دعا چ منگدا ہے جڑا دعا چ منگدا ہے پیا انہوں ملے گا جڑا نفلاں چ منگدا ہے انہوں ملے گا. ایک بندہ منگدا نہیں قرآن پڑھی جا رہا ہے اتوں آواز آندی ہے تو میرا قرآن پڑھی جا تینوں میں بغیر منگن تو ہی عطا کری جاواں گا. میرے بھائی قرآن نہ میریو ماؤ بہنوں بیٹیوں ہر روز قرآن پڑھیا کرو. اللہ اللہ بالکل سکا سکے وندرو ہے تے حضرت امام شافعی رحمہ اللہ نے رمضان دے اندر 60 قرآن ختم کیتے. حضرت امام بخاری نے 41 قرآن پڑھے.
حضرت امام شافی ایک قرآن دنے پڑھتے سن ایک رات پڑھ لیندے سن بالکل سکا سکے بند روایت سیر و علام النبلاء دے اندر علامہ ذہبی نے نقل کیتا ہے اج ساڈی قرآن نہ کنی کو یاری رہ گئی ہے قرآن چھڈیا ہی تیرے رزق دیاں برکتاں ختم ہو گئیاں قرآن چھڈیا ہی تیری اولاد نافرمان ہو گئی قرآن چھڑ دتا ہی تیرے گھر دا سکون تباہ و برباد ہو گیا ہے قرآن نو چھڑ دتا ہی اج تو در بدر خجل پیا ہونا ہے قرآن چھڈیا ہی مسلماناں ایک وقت ہو سی تو دنیا تے غالب سیں اج تو مغلوب ہے ادو تسی تھوڑے سو پھر بھی غالب سو اج تسی بہتے ہو پھر بھی مغلوب ہو مراد کی ہے وہ معزز تھے زمانہ میں مسلمان ہو کر ہم خار ہو رہے ہیں تار کے قرآن ہو کر آج قرآن ٹھپ کے اسی باریاں چ رکھ دیتا ہے قرآن دی تلاوت نہیں کر دے میرے پیغمبر دے کول ایک صحابی آندا ہے محبوب جی میرا چھوٹا بھائی جڑا ہے وہ قرآن ہی پڑھی جاندا ہے انہوں ذرا سدو انہوں کہو سو سویرے قرآن پڑھے سارا دن میرے نال کام کرایا کرے وہ کام میرے نال کردا نہیں صرف قرآن پڑھدا ہے آقا فرماندے نے تیرا چھوٹا بھائی قرآن پڑھدا ہے او دے قرآن پڑھن دی وجہ تو اللہ تینوں رزق عطا کر رہا ہے اس واسطے میریو ماؤں بہنوں بیٹیوں آن والیاں اس ادارے دے اندر ذرا غور کرو میری یہ بہنا اج تو 30 سال پیچھے ٹر جو ساڈے گھراں دے اندر ساڈیاں ماواں نے ساڈیاں دادیاں نے ساڈیاں پردادیاں نے وڈے وڈے قرآن رکھے ہوندے سن سرانے دے اوتے رکھ کے ویڑے چوچی اچھی قرآن پڑھدے سن اج قرآن دی جگہ تے فیس بک لے گئی قرآن دی جگہ تے موبائل لے گیا ساڑی رات فیس بک ویندیا ننگ جاندی ہے سویرے فجر دی نماز نہیں پڑھ دے بول دے نہیں فجر دیاں نمازاں رہ گئیاں مسیتاں خالی ہو گئیاں اج تیرے میرے درمیان انی بد عملی آ گئی ہے نہ کریا کر فجر دی نماز جماعت نہ پڑھیا کر آقا فرماندے نے جڑا بے نماز ہے ایدی قبر چ ایک کٹ 100 سپ ہونا ہے وہ ایک ڈنگ مارے گا 40 سال تک او دا زہر نہیں جائے گا ہن پوری کائنات دا سردار سچا ترین انسان کہہ رہا ہے تیری قبر چ 99 سپ ہونے نے تے تینوں سویرے نیندراں کیویں پے جاندیاں نے عام بندہ تینوں کہے میں تیرے کمرے چ سپ وڑدا ویکھیا تو وردہ نہیں ایک سپ وردہ ہے تے جتے 99 ہونے نے بول دے نہیں ہونے ساڑی فجر دیاں نمازاں دے اندر مسیتاں ویلیاں نے قرآن پڑھنا چھڑ دیتا ہے قرآن نالوں یاری ایسا کٹا دیتی ہے توانو پتہ ہے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ مکہ چھڑ کے کیوں چلے سن حضرت ابو بکر اچھی قرآن پڑھ دے سن مکے والیاں نے ابو بکر نو اچھی قرآن پڑھن دی وجہ تو مکہ چھڑن تے مجبور کر دیتا تے جدو مکے تو باہر نکلے ابن دگنا کافران دا سردار ہے پوچھیا ابو بکر کتھے جا رہے ہیں اے منو قرآن پڑھن دی وجہ تو تیرے یار کھلون نہیں دین دے میں مکہ چھڑ کے جا رہے ہیں واپس لے کے آئے اس طرح بازو پھڑے حضرت ابو بکر صدیق دا تے آندے نو مکے والے ہو میں ابو بکر نو امان دینا اج تو بعد قرآن اچھی پڑھے جدو ابو بکر قرآن پڑھ دے سن مکے دے کافران دے بال ابو بکر دے چفیرے بیٹھ جاندے سن اسی ہن دن رات ہیر پڑھنی ہوندی ہے یا موسیقی لا لے بول دے نہیں ساڈی تے او لوگو روح دی غذا کی ہے بولو اے جڑا بدن ہے اللہ نے کتھوں بنایا مٹی چوں بنایا نا بدن مٹی چوں اے دی خوراک بھی مٹی چوں روح آسمان تو اے دی خوراک رب دا قرآن ہے وہ بھی آسمان تو نازل کی کئی بکواس کر دے روح دی غذا موسیقی ہے وہ نہیں بھئی روح دی غذا رب دا قرآن ہے قرآن دی تلاوت کریا کر قرآن پڑھیا کر حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ ایک دن میرے پیغمبر کو بیٹھے نے آندے نے محبوب جی منو کسے بات دی نصیحت کر دے ہو آقا فرماندے نے ابو ہریرہ قرآن پڑھیا کر قرآن پڑھایا کر اللہ دے رسول میں قرآن پڑھاں گا میں قرآن پڑھاواں گا منو بھی کچھ ملے گا فرمایا ابو ہریرہ قرآن پڑھدا پڑھاندا دنیا تو مر جائیں گا تیری قبر تے بلا ناگا 70,000 فرشتہ تیری بخشش دی دعا کرے گا
اے قرآن پڑھن پڑھان والوں کی اینی ایویں عظمت نہ ویکھو کہ جڑا قرآن پڑھن واسطے آندا ہے طالب علم تے پیراں تھلے فرشتے اپنے پر وچھاندے نے. کوئی دنیا دی تعلیم ایسی کتاب نہیں جڑا بندہ پڑھدا ہوئے تو دے واسطے آسمان دے نوری ملائکہ بھی دعا کرن، بخشش دی دعا کرن. کوئی کائنات چو صرف قرآن ہے. جیڑا بندہ اپنے رب نہ ڈائریکٹ گلاں کرنا چاہتا ہے نا وہ اللہ دے قرآن دی تلاوت کرے. وہ اپنے رب نہ ڈائریکٹ گلاں کر رہے. آئیے میں ایک دو باتاں پیش کر کے بات مقاما. قرآن جیڑا ہے اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ. قرآن خیر ہے، اچھی بولو قرآن خیر ہے. ساریاں کتاباں دے وچوں قرآن خیر ہے، بہتر ہے. تے نبی دی حدیث بھی خیر ہے. وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم. حدیث بھی خیر ہے. ہن اگے آؤ، جس رات چ قرآن آیا اور رات راتاں چو خیر ہے. لیلۃ القدر خیر، رات راتاں جو خیر ہے. اگے آئیے قرآن جس زمانے چایا ہے خیر القرون کرنی، زمانہ زمانیاں چو خیر ہے. تے جس امت واسطے قرآن آیا ہے کنتم خیر امت اخرجت للناس، اے امت ساریاں امتاں چو خیر ہے. تے قرآن دے پڑھن پڑھان والے دوویں ہی خیرکم من تعلم القرآن وعلم. اگے ایک حدیث اور سنو. نبی علیہ السلام دے صحابی النبی امامہ رضی اللہ تعالی عنہ عن النبی صلی اللہ علیہ وسلم من غدا الى المسجد لا يريد الا ان يتعلم خيرا او يعلمه كان له كاجر حاج تامن حجته. جگہ دے پیر فرماندے نے ایک بندہ مسجد چ آیا ہے، انہیں نماز تیار رڑی پڑھی ہے، نماز دا ثواب دے کھاتے چ لکھیا گیا ہے، لیکن کرو ارادہ لے کے آیا ہے اج جماعت دے علماء آ رہے نے، میں خیر دی گل سیکھنی ہے. خیر تو مراد رب دا قرآن ہے، نبی دا فرمان ہے. وہ خیر دی گل سیکھن آیا ہے یا خیر دی گل سکھان آیا ہے؟ جگاں دے پیر فرماندے نے ایک خیر دی گل سیکھن سکھان والیاں نو مبرور مقبول حج دا ثواب اللہ عطا کر دیندے نے. مبرور مقبول حج دا ثواب اللہ عطا کر دیندے نے. وہ اتھوں حج بندہ پیسے لا کے جاندہ پتہ نہیں حج قبول ہویا کہ نہیں، لیکن جڑا قرآن حدیث دی گل نو سکھدا ہے، جڑا سکھان آیا ہے، اللہ انہوں اس ٹائم تو ہی سارے ہی حاجی ہو. بول دے نہیں ہون تو ہی. اور مینو ایک گل دسو، پیغمبر دی زبان چو نکلن والی بات غلط ہو سکتی ہے؟ جہان غلط ہو سکتا ہے محمد دی زبان. آقا فرماندے نے جڑا لا یرید الا ان یتعلم خیرا او یعلمہ کان لہ کاجر حاج تامن حجتہ. سبحان اللہ. ذرا غور کرو، یہ قرآن جڑا اپنے بچیاں نو پڑھایا کرو. جڑا بندہ اپنیاں تیناں بچیاں نو دین دی تعلیم نہ راستہ کردا ہے، تین بچیاں، دو بچیاں نے، ایک بچی ہے انہوں دین پڑھایا ہے، وہ دی شادی کر دیتی ہے، اگے گئی ہے، وہ دی وجہ تو کنے گھر سنور دے نے. آقا فرماندے نے دو بچیاں تین بچیاں، ایک بچیاں نو دین پڑھان والا تربیت دین والا وہ دی شادی کرن والا جنت دے اندر میرے نال ایویں ہوئے گا جویں دو انگلاں نے. جنت اگر ساتھ چاہتے ہو نبی دا تو پھر اپنی بچیاں نو کی پڑھانا ہے؟ ایک مرد پڑھے، ایک فرد پڑھے، ایک خاتون پڑھے، ایک خاندان پڑھے. ایک عورت دی پڑھن دی وجہ تو کنے خاندان سور دے. اس واسطے میں بات چاہنا کہ اپنے بچے تے بچیاں نو قرآن دی تعلیم نہ آراستہ کیجیے. حضرت قاری صاحب دا مدرسہ جڑا ہے نا تھوڑے واسطے بہت بڑی نعمت ہے. اس مدرسے نہ تعاون بھی کرو، اپنے بچیاں نو بھی داخل کرایا کرو، اپنیاں بچیاں نو داخل کراؤ. انشاءاللہ تعالی وہ بچیاں قرآن حدیث پڑھن گیاں. اللہ قرآن دی وجہ تو ان افضلکم من تعلم القرآن وعلم، دنیا دی اندر سب تو بڑا افضل وہ بندہ ہے جڑا قرآن دی تعلیم دیندا ہے، جڑا قرآن پڑھاندا ہے تے قرآن پڑھدا ہے.
ان اللہ یرفع بہذا الکتاب اقواما، قرآن دی وجہ تو اللہ نے لوکاں نو عزت دیتی. ابو بکر صدیق قرآن دی وجہ تو بنے، عمر فاروق قرآن دی وجہ تو بنے، عثمان ذوالنورین قرآن دی وجہ تو بنے، علی حیدر کرار قرآن دی لڑی چ پروئے گئے تے حیدر کرار بنے، ابو ہریرہ حافظ الحدیث بنے قرآن دی وجہ تو، بول دے نہیں. حنزلہ قرآن دی وجہ تو غسیل الملائکہ بن گئے، حضرت خالد بن ولید سیف من سیوف اللہ دی ڈگری پا گئے، عبداللہ بن عباس مفسر قرآن بن گئے، بلال مؤذن مصطفیٰ بن گئے. جڑے ادو صحابی سن قرآن دی وجہ تو صحابی بنے، تے جڑے اج سن او قرآن دی وجہ تو بول دے نہیں ہونا، جڑے صحابی سن او قرآن دی وجہ تو صحابی بنے، تے اج دے دور دے اندر قرآن دی وجہ تو وہابی بنے. اللہ اکبر. کیونکہ قرآن تے حدیث دی تبلیغ یہ دا پڑھنا پڑھانا اہل حدیث دے حصے چاہے، اور جڑے جڑے قرآن نہ مل گئے اللہ پاک نے انہاں نو اینیاں عظمتاں دتیاں. آئیے ذرا غور کیجئے، مولانا ابراہیم میر سیال کوٹی رحمہ اللہ، پتہ ہے نا 1 مہینے قرآن حفظ کیتا ہے، روز ایک پارا یاد کر رات تراویاں سنا دے. میں کہا تو ہی آدھے بابیاں جی ولی کو نہیں ہے تو بڑا ولی کیڑا جی جن نے 1 مہینے قرآن حفظ کیتا. حافظ عبد المنان وزیر آبادی اکھاں تو نبی نے باپ نے نبی نہ سمجھ کے داخل کرا چھڑیا رحمہ اللہ. میرا پتر نبی نے معذور ہے، کتے قرآن دیاں سورتاں یاد کر لے گا تے کتے نماز پڑھا لے. ہن باپ دی جانے بلائے نے قرآن مسلم بخاری ابو داؤد سارا ہی حافظ بن جانا. تے کو شگرد کون سن؟ مولانا ابراہیم میر سیال کوٹی. شگرد کون نے؟ مولانا اسماعیل سلفی رحمہ اللہ. شگرد کون نے؟ حافظ محمد گوندلوی رحمہ اللہ. انہاں نو شیخ پنجاب دا لفظ ملیا تے رات نو باپ ملیا خواب چ، فوت ہو گیا نا باپ، خواب چ ملیا پتر عبد المنان دنیا کی قرآن تو پڑھنا ہے، جنت چ درجے میرے ودن ڈے. ایتھے آن کے پچھتانا دجے پتر بھی نبی نے ہوندے انہاں نو بھی قرآن دے حافظ ہی بنا چھڑدا. گل دی سمجھ آ رہی جی؟ او یار تیرے 3 پتر نے، 4 پتر نے، 2 نہیں 5 نہیں، اگر تیرے مرن تو بعد تیرا پتر تیرا جنازہ نہیں نہ پڑھاندا تیرے جمن دا کوئی فائدہ نہیں. ہاں انہاں دے بھی جمن دا کوئی فائدہ نہیں. کم از کم یار ایک بیٹا اس اہل کہہ کر جاؤ کہ تھوڑی میت اگے پئی ہو تھوڑا جنازہ تے پڑھائے. والد الصالح نیک اولاد جڑی ہے نا مرن تو بعد، نیک اولاد بولو وہ انشاءاللہ تعالی مرن تو بعد بہت بڑا صدقہ جاری ہے، نیک اولاد جڑی ہے. تو اس واسطے میرے بھائیو اللہ ساڈیاں اولاداں نو نیک بنائے، ساڈیاں اولاداں نو اللہ نیک بنائے. کہو اوے آمین، کہو کی ہویا جی؟ کیونکہ 3 چیزاں بندے دے نال رہندیاں نے نا. کیڑی کیڑی؟ صدقۃ جاریہ او علم ينتفع به، تیسرے نمبر تے والد الصالح. یہ 3 چیزاں بندے دے مرن تو بعد قیامت تک دے نال رہندیاں. باقی ہر چیز جڑی وہ منقطع ہو جاندی ہے. اللہ تعالی عمل دی توفیق دے. وآخر دعوانا